اچھی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں، پریمت کو آسان دیون دی اجازت نہیں، شادیاں کے گانے گا کے پورے محلے کو سناون دی کی اجازت ہے؟ ربیع الاول وچ میلاد دی محفل وچ شعر و شاعری پورے محلے کو سناون دی کی اجازت ہے؟ افسوس ہے خدا دی قسم دین نہیں سکھا سکتا۔ یہ مسئلہ ہی سن کے لو، میں حوالے کا ذمہ دار ہوں، اللہ دے گھر ہی چاہوں بابوزو ہاں، قرآن سامنے ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ دے گھر چلے گئے۔ حضرت فاطمہ گھر دے اندر کوئی نہیں، آپ صلی اللہ علیہ وسلم انتظار پہ کریں دینا لازا گزرے دے بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی پئیے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من این جیتے، حدیث پاک دے لفظ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری بیٹی حضرت فاطمہ دسا کتھاں گئیاں میں، کتھوں آدھی پڑی حدیث دے لفظ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عرض کی دی ابا جی اے نال میں دے گوانڈے فوت کی تھی گئی ہے، انہاں فوت کیا نہ دے گھر گئی ہم تعزیت کرن واسطے۔ یہ بھی مسئلہ سن گنو، محلے فوت کی تھی وے شہر تے وسیع ساریاں زنانیاں بھر کے پا کے بھج پئیاں کہ میں کو منہ تے دکھاوا۔ یہ فوت تھیون والا بندہ غیر محرم ہے، تریمت کو غیر محرم میت دا منہ دیکھنا حرام تے گناہ ہے۔ افسوس واسطے بنیے تعزیت کرے، منہ نہیں دیکھنا اگر فوت تھیون والا غیر محرم ہے۔ تے اساں مرداں واسطے یہ مسئلہ نے، برادری کوئی تریمت فوت تھی گئی ہے، فوت تھیون والی غیر محرم ہے، مرد واسطے غیر محرم میت عورت دا منہ دیکھنا موت تو بعد حرام ہے۔ یہ نہیں بہانے چلے میں جی برادری دا بڑا میں کو منہ دکھاؤ چاہوں تریمت دا، نہیں، شریعت۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عرض کی دی ابا جان یہ فوت کیا لے گھاری وارثاں دے کول گئیم افسوس دے ارمان کرن واسطے، تعزیت واسطے، تسلی دیون واسطے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری بیٹی یہ دسا مرالے دی قبر دے دن میں گئی۔ حدیث ذمہ داراں حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ جواب دیتے ابا جان میں مرنا لے دی قبر دے کی میں وہیں سکدیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم کا فرمان میں کوئی آدھے لعن اللہ زائرات القبور۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیریاں تریمتیاں دے جیریاں بیبیاں قبرہ دی زیارتاں دے وینیاں انہاں تے اللہ کریم لعنت نازل کرے دے۔ حدیث سنو کو آپ صلی اللہ علیہ وسلم ساڑی ماما بھیڑا کو سنا ملی امانت توڑے تھا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے میری بیٹی پہلے تا اللہ نہ دلی گل سنی ہوئی بھی جریاں تریمتیاں قبرہ دی سیارتہ دے میں نے انہوں تے اللہ لعنت بھیجے دے۔ آج بھائی گال سن گئے نا قال النبی صلی اللہ علیہ وسلم لو زرت قبرہا لم تری رائحۃ الجنہ، اگر تو مرنے والے دی قبر تے گئی ہوں دی تینوں جنت دی خوشبو سنگھنا بھی نصیب نہ تھی ویہا۔ سادہ کوئی قصور نہیں، اسا آپ نال ہن کے وینے قبران تے اسا مجرم نہیں مرد، مہربانی کر کے اللہ واسطے رحم کرو۔ تریمت واسطے مسئلہ یہ ہے ابا پھرا کوئی رشتہ دار فوت تھی گئی ہے گھر دے اندر تلاوت کرے، استغفار پڑھے، درود شریف دی تسبیح پڑھے، صدقہ خیرات دے وے، گھر بہ کے دعا کرے آئندہ ثواب میرے بیٹی رونوں پہنچا۔ سنتے بیٹھے ہو مسئلہ مہربانی کرو سبق تے آؤ۔ آپ صلی اللہ علیہ وسلم اچھا یہ حوالہ 22 سپارہ تے سورت کا نام سورت الاحزاب۔ اللہ فرما دے فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض۔ آیت نمبر 32۔ گھر دے اندر مرد کوئی نہیں، کم کار واسطے گیا ان زمینہ تے دکان تے ملازمت تے گھر دے اندر صرف تریمتیاں ہن، دروازہ کھڑکے غیر محرم بندہ ہوئے تے آ گیا کہ میں ابے نو ملنا ہے تھوڑے بیٹے نو ملنا ہے۔ اللہ فرمائے دے خبردار مسلمان بی بی، یہ حوالہ انہیں دیکھو سارے دوست، فلا تخضعن بالقول، گھر دے اندر مرد
کوئی نہیں ساریاں ترمتیاں ہی نہ کوئی پرایا بندہ بوئے تے آ گیا ہے تیرے پتر دے بھرا کو ملنا چاہتا ہے اللہ فرمائے دے خبردار مسلمان ترمے دروازے تے آمن والے پرائے بندے نال نرم نرم لیجے وچ گل نہ کرے اللہ کیوں اگے فیتم الذی فی قلبہ مرض اگر تے میٹھا میٹھا لوایا متوں بندے دے دل وچ تیرے بارے برا خیال پیدا نہ تھی ونجے سخت لے جنال جواب بھائی دروازے تے نہ کھڑو چلا ون ابا گھر کو نہیں بیٹھا پھرانے ٹائم اسی ہوئے لے آویں اے قرآن دا حکم تے لمبی گل بھی نہیں کرنی قلنا قولا معروفہ حوالہ ہے کہ لمبی تے گل شروع کر دیتی مطلب محلے اللہ کو شک پہ بھئیے اے پرایا بندہ کیوں اتنی دیر دا ہوئے تے کھڑوتا ہے سالیاں ماما بھیڑا دیں تو بیٹھے بیٹھ بیٹھے کو لسی پلاما میں چاہ پکے نہیں تو لنگھا دے یہ نہیں آکھنا غیر محرم بندے کو میرے سامنے قرآن ہے 22 سپارہ پہلا صفحہ اگلی رکھی بیٹھا والے اللہ دی قسم ہے اسا قرآن دے نہ حکمہ دی پابندی کریں دے ساڈا ماحول پاک نہ ہوئے 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے ایک رمضان شریف دے روزے رکھے 2 تے آسنت فرجہ اپنی عزت دی حفاظت کرے تن اس نوجوان لڑکی دا حال سنا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے 200 قیدی آئے ہوئے بنی تے قبیلے دے ایک نوجوان لڑکی ہے جنہیں سر دے اتے پوچھنا دے دوپٹا کوئی نہیں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپنی شان دے مقام والی چادر صحابی نو دے کے فرمایا ہے میری چادر نالی نوجوان بچی دے سر نو چکا جی صحابی تڑا بڑھے حضرت حاضری داؤں کا طیب وَإِنَّهَا لَمُشْرِكَا حضرت اساں پام چادر دے دے پہ ہو ہائے ہائے آپ صلی اللہ علیہ وسلم دی چادر رب کعبہ دی قسم ساری کائنات دے قیمتی تو قیمتی کپڑے جمع کرو آپ صلی اللہ علیہ وسلم دی چادر مبارک دے ایک دھاگے دی شان دا مقابلہ ساری کائنات دے قیمتی کپڑے بھی نہیں کر سکتے وہ تو کافر دی بچی ہے غیر مسلم ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جلدی میری چادر نال سر کاج دھیوں دیئے بھامیں کافر دی کیوں نہ ہوئے سر تے چادر رکھی گئی ہے تڑپ اٹھیے آکھن لگی حضور حاتم تائی دی بیٹیاں وہ جڑا سخی ہے جی حضرت تو میرے تے احسان کرو پھر میرا میں کو چھوڑ کے نسلی ملک شام والے پاسے میں گرفتار تھی گیا گیا تو دی خدمت چا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تیرا ابا غیر مسلم تھی کہ عیسائی مذہب رکھنا لائی غریباں دے مسکیناں دے مجبوراں نال احسان کرے نہ ہوندا تے میں آمنہ دلال امام الانبیاء تھی کہ تیرے نال احسان کیویں نہ کرے سان تو آزاد ہیں صحابہ کرام نے فرمائے ہائے ہائے بنیو اپنی علاقے دے اندر چھوڑاؤ رستے دا خرچ بھی آپ صلی اللہ علیہ وسلم عطا کیتے سفر کریں دے جرے ویلے صحابہ کرام دی جماعت نال پہنچی اپنے علاقے وچ بھرا عدی ابن حاتم واللہ یہاں چھتے چڑھ کھڑوتے تے کمان پا کے تیر کمان چا کے تیر چھک کے کمان یا کھڑ دے میری بھیڑ میرے ویڑے قدم نہ رکھے کیوں بھائی تیدا گھارے دے میدہ نہیں جملہ سنو پھر آج چھتے کھڑو گیا کھڑ لگے تیر نال میں تنوں چھل نہیں کر دے سام نام ہے میرے بیڑے کیوں بھائی بچہ نہ سکے بھیڑا کھڑ لگی ہے وہ تو عدیب را جواب رہتے ہیں تو غیر محرم بندہ نہ نہیں مدینہ شریف چوں پتنی تیری عزت بھی محفوظ ہو رہی ہے کہ نہیں تے بھیڑ تلو کھڑو کے تڑپ کے آکھن لگی میرا بھرا تلے لے اچھا تو تیر کمان جا سٹ میں کو عیسیٰ علیہ السلام دے رب دی قسم عیسائی مذہب رکھنا لیا عیسیٰ علیہ السلام دے خدا دی قسم میں دی عزت تیرے ویڑے جتنی محفوظ نہیں جتنی میری عزت آمنہ دلال نے صحابہ محفوظ رہی ہے تو آدھا عزت محفوظ رہی ہو سی کہ نہیں
آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے سارے رستے وچ نظر جا کے میرے جسم کو نہیں ڈٹھا. ہائے قربان منا او سبق دے. نماز دی پابندی ایک، روزے دی پابندی دو، عزت حفاظت رہ تے چوتھی نشانی آپ صلی اللہ علیہ وسلم نے ایک بیوی دی بیان کی دیئے اطاعت بالہا، جیری مسلمان بیوی خامد دا کھمنے. میں بھی خیم ایک حدیث پاک سنا ہوا تو آپ کو. مدینہ طیبہ وچ ساریاں بیبیاں کٹھیاں تھی گئیں ایک مکان دے اندر تے آپس دے اندر مشورہ کرن لگیاں. مرحبا نعرہ تکبیر. آخری گل میں کرن لگا دھیان. ساریاں بیبیاں جمع تھی گئیاں صحابیات حدیث پاک کی چاہے تے ایک دوجے نو آکھن لگیاں ساڈے مرد ابا بھائی خامد باقی رشتہ دار آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں جماعت نال نماز پڑھ دیں مسجد نبوی وچ. ایک نماز پڑھو 50,000 نماز دا ثواب، جماعت نال پڑھو 27 گنا زیادہ 3.5 لاکھ نمازاں دا ثواب. سارے مرد حضرات جمعے دی نماز پڑھ دینا آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں تے نمبر 3 جنازے دی نماز بھی آپ صلی اللہ علیہ وسلم دے نال پڑھ دینا. حضور صحیح فرمایا ہے جیرا مسلمان بندہ مسلمان مومن دا جنازہ پڑھے اللہ اس کو ہی قرات دا ثواب عطا کرے دے تے جیرا میت دے دفن تھیمن تک نال راوے اس کو 2 قرات اللہ ثواب عطا کرے دے تے ایک قرات دا ثواب اللہ بہت پہاڑ تو ہی بڑا بنائے. ترمتی آنکھن لگی اساں دا محروم ہے تے نمبر 4 سارے مرد حضرات حج بھی کرے دے آپ صلی اللہ علیہ وسلم نال. سارے مرد حضرات عمرہ بھی ادا کرے دے آپ صلی اللہ علیہ وسلم نال تے سارے مرد حضرات جہاد دے سفر دے ویندے آپ صلی اللہ علیہ وسلم نال. اساں دا محروم ہے. میری انگلیاں نہیں کہہ ساتھی بیبیاں پریشان تھی گئی مدینہ شریف وچ. جماعتی نماز 5 ٹائم ایک اسا محروم ہے. جمعے دی نماز دا ثواب اسا بیبیاں محروم ہے. جنازے دا ثواب، جہاد دا ثواب، حج تے عمرے دا ثواب اسا دا بیبیاں محروم ہے. ساڈے حصے دے اندر کیڑی نیکی ہے یہ؟ آپ صلی اللہ علیہ وسلم نال کون گل کرے؟ بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ نمائندہ بنا کے بھیجا نے. بی بی اسماء پہنچی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت. حضرت ساریاں بیبیاں پریشان بیٹھیاں سارے حصے دے اندر کیڑا نیک عمل آیا ہے؟ سارے نیک عمل تا سارے مرد حضرات کر گئے، سارا ثواب دین گئے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی اسماء رضی اللہ تعالیٰ عنہ بن کے ساری مسلمان عورتوں کو ڈسا چھوڑ کہ جیری مسلمان بی بی خامد دا آکھا منے تے خامد دی خدمت کرے. 2 شرطاں خامد دا آکھا منے خامد دی خدمت کرے اللہ سارے انہاں نیک اعمال کا ثواب اس نوں گھر بیٹھے عطا کر چھڑے لے. آخری گل حضور صحیح فرمایا خامد دے جسم تے زخم مومن پیپ باندھی پئی ہوے تے عورت بیوی گھر والی اپنے ہونٹاں نال او گندی پیپ تے خون چوس چوس خامد دے زخماں نو صاف کرے ما عدد حقہ خامد دا حق واقعی ادا نہیں کر سکتا. 4 نشانیاں یاد رکھے. ساڈیاں ماما بہناں تک آواز پہنچ دی پئی ہے. مینوں حکم ہے عورت دے مسائل بیان کرن تے نماز دی پابندی 1، روزے دی پابندی 2، عزت دی حفاظت 3، خامد دا آکھا مننا 4. فرمایا فلتدخل من ای ابواب الجنت شات. 4 خوبیاں والی مسلمان بیوی جنت دے 8 دروازوں اس کی مرضیاں دی ادا کرے. اللہ حاضری قبول فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.